جی السلام علیکم دوستو، اج اسی تہاڈے واسطے شاعری لے کے حاضر ہوئے آں۔ حضرت پیر بابا بلھے شاہ، انہاں دی شاعری لے کے حاضر ہوئے آں۔ توجہ کرسو کہ میرے عشق دے وچ معشوق نہ ہو، نہیں اج تائیں غلط نگاہ کیتی۔ ماشاءاللہ۔ تیری ہر ملاقات میں انج کیتی جویں موسیٰ نال خدا کیتی۔ کیا بات۔ اور نہیں فرق کیتا تیری پوجا وچ، نہیں خطراں دی پرواہ کیتی۔ ہک تینوں رب نہیں کہہ سکیا، باقی ساری رسم ادا کیتی۔ کیا بات۔ اور حضرت پیر بابا بلھے شاہ فرماندے نے کہ کورے ورق کتاب نہیں ہوندے، کورے ورق کتاب نہیں ہوندے، پتھر دل گلاب نہیں ہوندے۔ ایہہ سوچ کے یاری لائیں بلھیا، فیر یاراں نال حساب نہیں ہوندے۔